آیا ہے صحیح البخاری دے اندر لکھیا ہے، صحیح البخاری دے اندر لکھیا ہے اللہ رب العالمین نے ایک فرشتے نو بھیجیا، 3 بندے بنی اسرائیل دے، ایک بندہ گنجا ہے، ایک بندہ کوڑی ہے، تے ایک بندہ جڑا ہے اکھاں تو نبینا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ نے اپنے فرشتے نو انسانی شکل دے اندر بھیج دیتا ہے۔ صحیح البخاری کتاب الانبیاء دی روایت پہ بیان کرنا، تے آ جڑا فرشتہ ہے نا انسانی شکل دے اندر اے بندے کول آیا، جڑا بندہ گنجا سی اے دے سر دے اوتے وال کوئی نہیں، تے انج فرشتہ دے کول آ گیا ہے، اینو آن کے آندا ہے بندیا تینوں کی چاہیدا ہے؟ فرمایا مینوں کچھ بھی نہیں چاہیدا، لوگ میرے تو بڑی نفرت کردے نے، لوگ میرے تو بڑے دور چلے گئے نے، لوگ میرے تو بڑی نفرت کردے نے۔ انہیں آکھیا تینوں ہونا کی چاہیدا کی اس دست سی؟ انہیں آکھیا ہے تو دعا کر اللہ رب العالمین میرے سر تے وال اگا دے وے، لوگ میرے نہ محبتاں کرنیاں شروع کر دینے۔ تے انہیں رب دے سامنے دعا کیتی ہے تے رب نے انہوں سر دے تے وال دے دیتے نے، تے جدوں رب نے وال دیتے نے اللہ اکبر اللہ، انہیں آکھیا تینوں اور بھی کوئی چاہیدا ہے؟ انہیں آکھیا ہے بس میں زندگی گزارنی ہے، آخر ہن پیدا جو ہویا دنیا تے آیا تے زندگی تے گزارنی ہے نا، مینوں اللہ اونٹنی دے چھڑے، مینوں اونٹ چنگے لگ دے نے، اللہ اکبر اللہ، مینوں اللہ اونٹنی دے چھڑے۔ اللہ رب العالمین نے انہوں حاملہ اونٹنی دے دیتی ہے۔ پھر اگلے بندے کھول گیا، کوڑی بندے کھول گیا، انہیں آکھیا تینوں کی چاہیدا ہے؟ انہیں آکھیا لوگ میرے تو بھی بڑی نفرت کر دینے، جڑا میرا جسم ہے بیماری دے اندر آ گیا ہے، کوڑ پن دے اندر آ گیا ہے، لوگ میرے کول بہن تے راضی نہیں، لوگ میرے قریب آن تے راضی نہیں۔ اللہ دے سامنے دعا کرو نا اللہ میری آجڑی کوڑ دی بیماری صحیح کر دے وے، تی اللہ تعالیٰ نے کوڑ دی بیماری صحیح کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ، انہیں آکھیا انہیں فرشتے نے آکھیا تینوں کی چاہیدا ہے؟ انہیں آکھیا مینوں گاواں چنگیاں لگ دیاں نے، اللہ تعالیٰ نے انہوں حاملہ گاں دے دیتی کہ وہ سوئی جاندیاں تے بڑا اجڑ بن گیا ہے۔ تے تیسرے بندے نبینے دے کول چلا گیا ہے، انہیں آکھیا تینوں کی چاہیدا ہے؟ انہیں آکھیا میرا دل کردہ ہے میں اپنیاں اکھاں دے نال جڑا رب دا نظام ہے دنیا چل پھر رہی ہے تے میں اپنیاں نظراں دے نال دنیا دا نظام ویکھاں۔ تے فرشتے نے ہاتھ پھیریا ہے، اللہ رب العالمین نے انہوں شفا دے دیتی ہے۔ اللہ اکبر اللہ، انہوں آکھیا تینوں کی چاہیے؟ انہیں آکھیا مینوں بکری چاہیے، میں بکری نہ پیار کرنا۔ پہلے نو گاواں، پہلے نو اونٹڑیاں مل گیاں، دوسرے نو گاواں مل گیاں، تے تیسرے نو بکریاں